إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم الله الذي خلقكم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وهو العليم القدير حمد و ثنا کبریائی بڑائی ربوبیت الہیت ملوکیت اللہ مالک الملک دی ذات و برکات دے واسطے
درود و سلام امام الانبیاء امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات واسطے۔ احباب گرامی قدر، آج دا خطبہ جمعۃ المبارکہ ایک انتہائی اہم اور بڑی قابل توجہ موضوع دے اوپر مشتمل ہے۔ قرآن و حدیث دیاں باتاں اس موضوع نو لے کر کے جڑیاں میں کچھ چند اکٹھیاں کیتیاں نے، انہاں باتاں نو بڑی دھیان دے نال تے بڑی توجہ دے نال سنو، اور پھر انہاں باتاں تے انہاں احادیث دے مطابق اپنی عملی زندگی نو ڈھالو، اپنی عملی زندگی انہاں احادیث دے اوپر پیش کر کے تے اپنی اصلاح کرن دی کوشش کرو۔ اللہ پاک دے کولو دعا ہے کہ اللہ پاک سانو حق سچ سن کے تے حق سچ دے مطابق اپنا مزاج بنان دی، اپنیاں عادات اور اخلاق نو اللہ پاک سوارن دی توفیق عطا فرمائے۔ احباب گرامی قدر، جڑا انسان یہ چاہتا ہے کہ اللہ پاک مینو اس دنیا کائنات دے اندر عزتاں دے دے، اللہ پاک مینو ہر قسم دیاں برکتاں دے نال نواز دے، اللہ پاک مینو رنگ لا دے، اللہ پاک مینو بھاگ لا دے، اللہ مینو ہر قسم دی مصیبت تو بچا کے، پریشانی تو بچا کے، اللہ پاک مینو ایک بڑی عزت اور احترام والی اور قابل مدح زندگی عطا فرما دے۔ تو میرے پیارے بھائیو، ایسے انسان نو چاہیے کہ وہ انسان اپنے وڈیریاں دا ادب و احترام شروع کر دے، اپنے تو بڑے، اپنے وڈیرے، اپنے بزرگاں دی خدمت شروع کر دے۔ ایک کیونکہ ایک بزرگ انسان، خواہ وہ بزرگ انسان رشتہ داری دے اندروں ہے، خاندان دے اندروں ہے، محلے داری دے اندروں ہے، مسجد دے اندروں ہے، وہ بزرگ انسان واقف ہوئے یا وہ نا واقف ہوئے، انسان انہوں جاندا ہے یا نہیں جاندا، جیڑا بندہ کسے بزرگ دا احترام کردا ہے، کسے بزرگ دے نال عزت دے نال پیش آندا ہے، تو میرے پیارے بھائیو یقینی بات ہے کہ اللہ رب العالمین ایسے انسان نو ایسے خزانیاں اور ایسے انعامات تو نواز دینے جڑے الفاظ دے اندر بیان کرنا مشکل، کیونکہ دین اسلام دا یہ مزاج ہے کہ جڑا انسان با ادب ہویا کردا ہے، جس انسان دی اکھ دے اندر حیا موجود ہے، دل دے اندر غیرت موجود ہے، انسان با حیا ہے، با ادب ہے، ایسے انسان دا دین اسلام دے اندر مقام بڑا بلند ہے۔ اور پھر انہاں بزرگاں دی موجودگی، توجہ میرے وال رہے، انہاں بزرگاں دی موجودگی ساڈے گھراں دے اندر، ساڈی زندگی دے اندر، یہ میرے پیارے بھائیو کسے نور اور کسے چراغ تو کم نہیں، یہ اللہ پاک دا بہت بڑا انعام ہے۔ اور پھر یہ جڑا اللہ پاک نے ساڈے واسطے ایک دیوا بالیا ہے، یہ جڑا چراغ اللہ پاک نے ایک ساڈے واسطے روشن کیتا ہے، اس چراغ کو سانو ہتھیں بجھان دی کوشش نہیں کرنی چاہیے۔ اے وقت قریب ہے، اللہ پاک دی مرضی، اللہ دی منشا ہے، اپنے وقت تے انہیں خود ہی بجھ جان، اور پھر جدو ایک دفعہ یہ چراغ بجھ جاوے پھر انسان دے دل چ حسرتاں ہی رہ جاندی، یاداں ہی رہ جاندی۔ تو میرے پیارے بھائیو، اس موضوع نو لے کر کے بڑے بڑے عقل مند عقلاں تے پردے پہ گئے، عقلاں معوف ہو کے رہ گئیاں، اپنے والدین نو، اپنے بزرگاں نو، اپنے وڈیریاں نو، انہاں دیاں عزتاں نو رول دے پھر دے۔ تو آئیے والدین، وڈیرے اور بزرگاں دے حقوق اور عزت و احترام دے حوالے دے نال چند ضروری گزارشات قرآن و احادیث دی روشنی دے اندروں کریے، کیونکہ یہ بات مشہور بھی ہے اور پھر
100% بات درست بھی ہے کہ با ادب با نصیب اور بے ادب بے نصیب جس انسان دیاں اکھاں دے اندر اپنے وڈیریاں دا حیا ختم ہو جائے، جس انسان دے دل دے اندروں اپنے وڈیریاں واسطے اپنے بزرگاں واسطے غیرت ختم ہو جائے، عزت ختم ہو جائے، وہ انسان میرے پیارے بھائیو دنیا کائنات دے اندر رول جاندہ ہے، برباد ہو جاندہ ہے، ہلاک ہو جاندہ ہے۔ تو عبادات دے نال نال جس طرح اسی نماز پڑھنے ہیں، زکوٰۃ دینے ہیں، روزے رکھنے ہیں، جتنیاں بھی اسی عبادات کرنے ہیں، انہاں عبادات دے نال نال اس بات کو راز سمجھ کے اس بات کو راز سمجھ کے اپنی زندگی دے اندر لاگو کریے کہ زندگی دے اندر کدی کسے وڈیرے نو کسے بزرگ نو اپنے تو وڈی عمر دے کسے انسان نو کدی پریشان نہیں کرنا، انہاں وڈیریاں نو کدی تنگ نہیں کرنا، کدی کسے دے بڑھاپے دا، کسے دی بزرگی دا، کسے دی بے بسی دا مذاق نہیں اڑانا۔ تو چند تمیدی باتاں دو تین عرض کر کے اپنے اصل موضوع دا آغاز کرنے ہیں، تو جو میرے وال رہے سب تو پہلی بات میرے پیارے بھائی یاد رکھو، اگر اللہ پاک زندگی دے اندر کتے انسان نو پیسہ دے دے، انسان دا اللہ پاک کتے مقام بلند کر دے، انسان نو عزت مل جائے، تو میرے پیارے بھائیو خاندان دے جڑے وڈیرے اور بزرگ لوگ نے اللہ پاک مقام دے دے، اللہ پاک کسی انسان نو زمین دی صورت دے اندر تحفہ دے دے، یا گڈی دی صورت دے اندر تحفہ دے دے، یا بیٹیاں دی صورت دے اندر اللہ پاک نواز دے، تے خاندان دے وڈیریاں دے نال، چاچیاں دے نال، تایاں دے نال، مامیاں دے نال، انہاں دے نال مقابلہ بازی نہیں کری، انہاں دے مقابلے دے اندر نہیں اتری دا، انہاں کو بدلہ لین دی کوشش نہیں کرتی۔ کوئی گل نہیں، کوئی بات نہیں، انسان سوچ دے جی کہ ساڑھے تے ماڑا ویلا سی، اوکھے ویلے جی ساڑھے چاچے نے ساڑھا ساتھ نہیں دیتا، آج اللہ پاک نے ساڑھی تقدیر بدلی ہے، ساڑھا پاسا بدل گیا، تے لہٰذا عدلے دا بدلہ ہے کہ جی چاچے نے ساڑھا ساتھ نہیں دیتا، اسی بھی چاچے دے کچھ نہیں لگ دے۔ نہ میرے پیارے بھائیو ویلے یاد نہیں کروائی دے، وڈیریاں دے مقابلے دے اندر نہیں آئی دا، بدلے نہیں لئی دے۔ کوئی بات نہیں، اگر لوڑ پہن تے انہاں نے تانوں 100 روپیہ بھی نہیں دیتا تے ساڈا ایک مسلمان ہون دے ناتے حق کے بندا ہے کہ اسی اپنا لب و لہجہ انہاں دے نال نرم رکھیے، حسن اخلاق والا معاملہ کریے۔ اور پھر دوسرے نمبر تے نبی پاک علیہ السلام دیاں کتنیاں احادیث دا مفہوم ہے، اگر والد انسان دا مشرک بھی ہوئے نا، والد ظالم ہے، پرلے درجے دا مشرک ہے، ظالم ہے، کافر ہے، بے دین ہے، بے نماز ہے، زبان دا بڑا گندا ہے، لیکن اسلام میرے تیرے کولو تقاضا پتہ ہی کی کردا ہے، اسلام میرے تیرے کولو حسن اخلاق دا تقاضا کردا ہے۔ اگر باپ دی زبان اچھی نہیں، باپ دا لب و لہجہ اچھا نہیں، باپ دا تیرے نال رویہ اچھا نہیں، تو اسلام دا تقاضا اے وے کہ میں اپنے باپ دے نال نیکی کرنی ہے اور کردے ہی رہنا۔ اگر باپ قطع تعلقی کردا ہے، چاچا قطع تعلقی کردا ہے، اگر تایا قطع تعلقی کردا ہے، اگر نانکیاں والوں کوئی اس طرح دے معاملات ہوندے نے، اسی قطع تعلقی والے معاملے چ نہیں پینا، اسی اپنا حق ادا کرنا ہے، جو وہ کر رہے ہیں انہاں دا وبال ہونا۔ اور تیسرے نمبر تے بڑی اہم بات رشتہ داری دے معاملات دے اندر، خاص کر جدو انسان توجہ میرے وال رہے، جدو کوئی انسان کسی جگہ تے کوئی نوی رشتہ داری قائم کرتا ہے، خصوصاً جدو انسان بیٹیاں دے رشتے کرتا ہے یا بیٹیاں دے رشتے کرتا ہے، اور اے عادت عمومی طور تے خواتین دے اندر پائی جاتی ہے، انہاں نویں رشتہ داریاں والیاں جگہ تے اپنے خاندان، اپنے وڈیرے، اپنے بزرگاں دیاں کسے قسم دیاں کمیاں کوتاہیاں بیان نہیں کری۔ مثال دے طور تے ایک بیٹی دا رشتہ کیتا ہے، بیٹی خود اپنے خاوند دے سامنے ساریاں باتاں بیان کر دی، جی ساڈا چاچا بڑا برا ہے، ساڈا ماما بڑا برا ہے، ساڈا تایا بڑا برا ہے، ساڈا دادا بڑا گندا ہے۔
ساریاں باتاں کھل کے خود بیان کر دیے، اس بات کا نقصان پتہ ہے کی 2-3 سال بعد اس عورت دا شکوہ ہوندا جی میرا خامد میرے خاندان دے مینوں مینے مار میرا خامد میرے خاندان دے مینوں تانے دیندا ہے، تو خاندان دیاں باتاں دسیاں ہی کیوں؟ ضرورت دے تحت بہت اشد ضرورت ہو جائے اس ضرورت دے تحت بات میں بیان کرو، مختصر انداز دے نال بیان کرو، اور ہر ایرے گیرے دے سامنے اپنے آپ کو کھولن دی پیش کرن دی ضرورت نہیں۔ چوتھے نمبر تے بڑی اہم بات، میاں بیوی دے اندر خاوند اور بیوی دے اندر جھگڑا ہو جانا کوئی بڑی بات نہیں، معمولی بات عموماً ہو جاتے ہیں معاملات، لیکن اگر گھر دے اندر خاوند دا بیوی دے نال یا بیوی دا خاوند دے نال جھگڑا ہو جائے نا تے کدے بھی اس پاسے اپنا ذہن نہیں لے کے جانا، اپنے بچیاں نو بیوی اس بات دی کوشش نہ کرے کہ بچیاں نو پیو دے باپ دے خلاف کرے یا باپ بچیاں نو ماں دے خلاف کرے، اس چیز دا بھی نقصان انسان دی اپنی ذات نو ہے، اج ہو جائے کل ہو۔ اللہ پاک دے کولوں دعا کرو کہ اللہ پاک سانو اپنے وڈیاں وڈیریاں دا ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے، اور جڑے بزرگ جڑے وڈیرے اس دنیا کائنات تو جا چکے نے اللہ پاک انہاں دیاں قبراں نو نور دے نال منور فرمائے۔ یقینی بات ہے کہ ساڈے واسطے زندگی دے اندر ایک چراغ دی حیثیت رکھ دے نے، اسی آپ ہی انہاں نو بجھان دی کوشش کرنے پئے ہاں، پھر حسرتاں رہ جاندیاں نے، انسان دے دل چ یاداں رہ جاندیاں نے، گلیاں بہ بہ کے انسان روندا ہے۔ آئیے دیکھیے نبی پاک علیہ السلام نے دین اسلام کے اندر بزرگ دا احترام کی بیان فرمایا ہے، وڈیرے دا احترام کی بیان فرمایا ہے، چند احادیث میں تہاڈے سامنے پیش کرنیاں نے، سنو نبی پاک علیہ السلام تے قرآن اتریا ہے، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا ہے، اللہ پاک نے فرمایا اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشيبا يخلق ما يشاء وهو العليم القدير۔ اللہ پاک فرما رہے نے اللہ ہی ہے جڑا تانوں چھوٹی جی کمزور عمر دے کے تے صحتاں تے طاقتاں دے کے اللہ پاک تانوں جوان کردا ہے، تے پھر اللہ پاک انہاں جوانیاں تو بعد بڑھاپا دیندا ہے تے انسان نو کمزور کردا ہے۔ یخلق ما یشاء، اللہ پاک فرماندے نے اللہ یہ جڑا زندگی دے سارے مرحلیاں نو بدلدا ہے، وَهُوَ الْعَلِيمُ الْقَدِيرُ، اور اللہ پاک فرماندے نے اللہ پاک دی وہ ذات ہے جڑی ہر بات نو جانن والی ہے، ہر چیز دا علم رکھن والی ہے، وَهُوَ الْعَلِيمُ الْقَدِيرُ، اللہ پاک فرماندے نے او اللہ پاک دی ذات ہے جڑی ہر بات نو جان دی ہے تے ہر چیز تے قدرت رکھ دی ہے۔ سنیے سب تو پہلی حدیث نبی پاک علیہ السلام دی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا، صحیح روایت ہے نبی پاک علیہ السلام دی، نبی پاک علیہ السلام نے فرمایا لوگو اس پوری دنیا کائنات دے اندر انساناں دے اندروں سب تو بہترین انسان ہوئے، نبی پاک علیہ السلام نے فرمایا جس انسان نو اللہ نے عمر زیادہ عطا کیتی ہے تے اس انسان دے نیک اعمال زیادہ نے۔ جڑا انسان وڈیرا ہے بزرگ ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا بزرگ ہے وڈیرا ہے نیک عمل کردا ہے، بزرگ ہے تے نماز پڑھدا ہے، اپنی نماز نو وقت تے ادا کردا ہے، وڈیرا ہے بزرگ ہے لیکن ان دی تہجد کدی بھی چھٹدی نہیں ہے، فرمایا وڈیرا ہے حج کردا ہے عمرے کردا ہے حلال دی جستجو کردا ہے۔ صحابہ کرام نے اللہ پاک دے پیغمبر دے کولوں سوال کیتا، نبی پاک علیہ السلام نے فرمایا، صحابہ نے پوچھا اللہ دے پیغمبر جی دسو کہ بہترین انسان کیڑا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا جس انسان دی عمر زیادہ ہوئے کہ اللہ پاک نے انہوں نیک اعمال دی توفیق دیتی ہو، جن دی عمر زیادہ ہے اور اللہ پاک دی عبادت کردا ہے، ایسے بزرگ اس کائنات دے بہترین بزرگ نے۔ بزرگی ہے بڑھاپا ہے، بال سفید ہو گئے نے لیکن
زبان کو اللہ اللہ نہیں چھڑدا، نماز نہیں چھڑتی، نمازاں پڑھدا ہے، دعاواں کردا ہے، اللہ پاک دے سامنے روندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں توجہ میرے ول رہے، نبی پاک نے فرمایا ایسا انسان ایسا بزرگ اللہ پاک دی اس زمین تے سب تو افضل اور سب تو بہترین انسان ہے۔ اور اگر کسی انسان دا باپ نیک ہے، بزرگ ہے، اور بزرگ نیک ہے، نیکی کردا ہے، اللہ پاک دے کولوں دعاواں کردا ہے، تہجداں پڑھدا ہے، اس انسان واسطے اس بات کو بڑھ کے کوئی شرف والی بات نہیں۔ اللہ پاک نے نیک باپ عطا کیتا ہے، اور نبی پاک علیہ السلام نے ایسے باپ کو دنیا کائنات کا بہترین باپ قرار دیا۔ یہ بہترین باپ ہے جڑا بزرگی دے اندر ہے تے نیکیاں کردا ہے، نیکی دی جستجو ہے دل دے اندر۔ اسی اس بہترین نو پھر بدترین بنانے، ان دی حوصلہ شکنی کر کے، باپ اکھاں دکھا کے۔ ایک باپ ساری زندگی حلال دی جستجو دے اندر رہا ہے، ساری زندگی حلال تے رہ کر کے گزاری ہے، اج بیٹے دے ہتھوں ذلیل ہو رہا ہے۔ باپ بیٹے نو باتاں کر رہا ہے، جی ابا جی تسی ساڈے واسطے کیتا کی، تسی ساڈے واسطے بنایا کی، یہ چھڈ کے کی چلے ہو۔ نہ میرے پیارے بھائی، اگر باپ نیک ہوئے، بزرگ نیک مل جائے تو اللہ پاک دی بہت بڑی نعمت ہے۔ اللہ پاک دے کولوں پھر دعا کرو کہ اللہ پاک سانوں بزرگاں دا احترام کرن دی توفیق عطا فرمائے۔ دوسری حدیث نبی پاک علیہ السلام دی صحیح روایت مختلف ترجمے موجود نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا انسان کسی بزرگ دی عزت کردا ہے، جیڑا انسان کسی وڈیرے دی عزت کردا ہے، جیڑا انسان اپنے کسی چاچے تائے مامے دی عزت کردا ہے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا حکم سمجھ کے عزت کردا ہے، تے نبی پاک علیہ السلام نے فرمایا او انسان انجی ہے کہ جویں او اللہ پاک دیاں عظمتاں دا اعتراف کردا ہے۔ بزرگ دی عزت کرنا نبی پاک علیہ السلام کا حکم سمجھ کے نبی پاک نے فرمایا انسان ہے جی میں اللہ پاک دی عظمتاں دا اعتراف کرتا ہے۔ برکتاں اور نیکیاں انسان تکے کھا رہے ہیں، برکتاں تلاش کرنے واسطے، نیکی تلاش کرنے واسطے تکے در بدر دے، کدی درباراں دے، کدی مزاراں دے، ساریاں برکتاں اللہ پاک نے کٹھیاں کر کے بیڑے دے اندر رکھ دے۔ سنیے تیسری حدیث اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی، نبی پاک علیہ السلام نے فرمایا البرکۃ مع اکابرکم۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو یاد رکھو اللہ پاک نے ساریاں برکتاں، اللہ پاک نے ساریاں برکتاں نو تہاڈے گھر دے اندر موجود وڈیریاں تے بزرگاں دے نال جوڑ دیتا ہے۔ اگر کوئی انسان برکت تلاش کرنا چاہتا ہے، اگر کوئی انسان رحمتاں تلاش کرنا چاہتا ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس انسان نو اپنے گھر دے ویڑے دھیان کر لینا چاہیے۔ میلاں سفر کر کے، ذلیل ہو کے، پیسہ خرچ کر کے، تنگ ہو کے، اپنے آپ کو مصیبتاں وچ پا کے برکتاں لبن جاندے نے، برکتاں گھر دے اندر، عزتاں اللہ پاک نے گھر دے اندر رکھی۔ بندہ دل دے اندر اپنے وڈیریاں دا، اپنے بزرگاں دا حیا پیدا کر لے، یقینی بات ہے اللہ پاک ساریاں مصیبتاں ختم کر کے رکھ دے۔ اور اگر اللہ پاک گھر دے اندر، محلے دے اندر، رشتہ داری دے اندر اگر اللہ پاک کوئی بزرگ عطا کر دے نا، بزرگ نیک ہوئے، اس بزرگ دے کولوں دعا کروانا بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے سنت۔ ساڈا مسئلہ یہ ہے اسی کسی بزرگاں دے کولوں دعاواں نہیں لئی، ساریاں کوششاں کری دیاں نے، شکوے بھی کری دے نے، گلے بھی کری دے نے، لیکن کدی اس پاسے ساڈا دھیان نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا البرکۃ مع اکابرکم، اللہ پاک نے ساریاں عزتاں نوں وڈیریاں دے نال جوڑ دیتا ہے۔ یاد کرو واقعہ بخاری
بخاری شریف دا نبی پاک علیہ السلام دے ایک صحابی نے بکریاں دا چرواہا ہے بکریاں چرواندا ہے تے ایک دن بکریاں چرواندیاں لیٹ ہو گئی ہے گھر دے اندر تاخیر دے نال پہنچیا ہے گھر دے اندر ایک بوڑھا بزرگ ہے باپ ہے ایک بڑھی ماں ہے بچے دا انتظار کردیاں سو گئے نے یہ بچہ اپنے ماں باپ واسطے روزانہ دودھ پیش کیتا کردا سی سون تو پہلے انہاں نوں دودھ پیا کردا تے اج ماں باپ گھر آن تو پہلے ہی سو گئے تے حدیث دے الفاظ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا اے ساتھی ساری رات دودھ دا پیالہ لے کے ماں باپ دے سرانے کھڑا رہا ساری رات دودھ دا پیالہ لے کے ماں باپ دے سرانے کھڑا رہا اور پھر اسی اس بات میں بڑا معمولی سمجھنے ہیں ساڑھے نزدیک اس بات کی کوئی اہمیت نہیں نبی پاک علیہ السلام دا چوتھا واقعہ سنو صحابی بیان کر دے وہ جو میرے ور اللہ دے پاک پیغمبر علیہ السلام صحابہ اکرام نواز کر رہے ہیں مجلس لگی ہے صحابی موجود نے نبی پاک علیہ السلام نصیحت فرما رہے ہیں صحابی بیان کر دینے جا شیخ ایک وڈیرا آ گیا ایک بزرگ اس مجلس دے اندر آ گیا تے صحابہ کرام نے نا اس بزرگ دی طرف دھیان نہیں کیتا کوئی خاص توجہ نہیں کیتی کوئی کسی نے انہوں اپنے قریب کرن دی کوشش نہیں کیتی کسی نے انہوں جگہ دین دی کوشش نہیں کیتی تے نبی پاک علیہ السلام نے سارا واقعہ ہوئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں ساریاں باتاں نوں دیکھیا کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ من لم یعرف شرف قبیرنا فلیس منا اے میرے صحابہ جس انسان دے دل دے اندر وڈیرے دا احترام نہیں جس انسان دے دل دے اندر اپنے بزرگ دا احترام تے عزت موجود نہیں کہ نبی پاک علیہ السلام نے فرمایا ایسے انسان دا میری امت دے نال کوئی تعلق نہیں جس انسان دے دل دے اندر اپنے بزرگ دا احترام ختم ہو جائے اس انسان دے اندروں مسلمانی ختم ہو جائے وہ انسان مسلمان نہیں اسی اپنے باپ کو منہ بنائی پھرنے اپنے چاچیاں تو منہ بنائی پھرنے لڑائی باپ دیئے چاچے دیئے بیٹا وکھرا چودھری بنے نا میرے پیارے بھائی اللہ پاک دے کولوں دعا کرو خلوص دل دے نال کہ اللہ پاک سانو اپنے بٹھیریاں دی عزت کرن دی توفیق عطا فرمائے اے زداں نے ساڈے دلاں دے اندر جڑیاں پیدا ہو گئیاں نے کسے بھی وجوہات تو پیدا ہو گئیاں نے اللہ پاک انہاں زداں نوں انہاں قدورتاں نوں اے جڑیاں لعنتاں سینیاں دے اندر جم گئیاں نے اللہ پاک انہاں ساریاں دے تو ساڈے سینیاں نوں دور کرے یقینی بات ہے اللہ پاک دی طرفوں اے بہت بڑا انعام نے چاچیاں دی موجودگی تایاں دی موجودگی مامیاں دی موجودگی باپ دی موجودگی ماں دی موجودگی اے چراغ جدوں بجھ جانے نے جدوں انہاں دنیا چھڈ جانی ہے انسان دے دل چ حسرتاں رہ جاندیاں نے یاداں رہ جاندیاں نے پھر انسان باتاں کردا ہے جی میرا چاچا ہے جی میرا تایا ہے جی میرا ماما ہے جی اللہ پاک جتنے بھی ساڈے بزرگ فوت ہو چکے نے اللہ پاک ساریاں دیاں قبراں نوں منور فرمائے اور پھر ایک اور بھی بات بڑی توجہ دے نال سنو اگر کسی انسان نوں اپنے کسی رشتہ دار تو اپنے کسی بزرگ تو کسی قسم دی تکلیف ہوئے اسلام تانوں یہ حکم دیندا ہے کہ اگر سمجھ دیو کہ تسی کہ اے بندہ میں تکلیف دے گا اے بندہ میں پریشان کرے گا تو نبی پاک علیہ السلام تے قرآن اترے اللہ پاک فرماندے نے خاموش ہو جاؤ فلا تقل لهما اف جڑا اللہ پاک نے والدین واسطے حکم نازل کیتا ہے نا اس والدین دے اندر چاچے بھی موجود نے اس والدین دے اندر تائے بھی موجود نے دادا بھی والدین دے اندر اگر نبی اللہ پاک فرماندے نے اگر سمجھتے ہو نا کہ کوئی تکلیف دے گا چپ ہو جاؤ اعراض کرو سیڈ پہ ہو جاؤ زبان درازی ایک مسلمان دا شیوا نہیں گال دے بدلے دے اندر گال کٹنا یا جھگڑے دے بدلے دے اندر جھگڑا کرنا ایک مسلمان نو زیب نہیں دیتا فرمایا اعراض کرو سیڈ پہ ہو جاؤ خاموش ہو جاؤ ایک واقعہ سنو
پنجویں بات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، توجہ میرے وال رہے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے مکہ فتح کیتا ہے تے نبی پاک علیہ السلام نے جدو مکہ فتح کیتا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا باپ ہے ابو قحافہ۔ ابو قحافہ مسلمان نہیں ہویا، حضرت ابو بکر دا باپ ہے ابو قحافہ، لیکن اسلام نہیں لے کے آیا، مکے دے اندر ہے، فتح مکہ دے موقع تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ ابو قحافہ نو، بزرگ ہو گیا، عمر کافی ہو گئی، یہ چل نہیں سکتا، تے حضرت ابو بکر صدیق بیان کر دینے میں اپنے باپ ابو قحافہ نو اپنے گھر دے اندر گیا ہاں، اپنے باپ نو نال لے آئے تے نبی پاک علیہ السلام دے کول جا رہے ہیں، اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے شان ہے، اللہ پاک نے حضرت ابو بکر صدیق نو بھی صحابی بنایا، آپ دے باپ قحافہ نو بھی صحابی بنایا، اور ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے عبد الرحمن بھی صحابی نے، اور پھر عبد الرحمن دے بیٹے محمد بھی صحابی، باپ بھی صحابی، آپ بھی صحابی، بیٹا بھی صحابی اور پوترا بھی صحابی۔ حضرت ابو بکر صدیق بیان کر دینے میں اپنے باپ نو لے کے نبی پاک علیہ السلام دے کول آ رہا ہاں، نبی پاک علیہ السلام بیت اللہ دے اندر موجود نے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے نبی حضرت ابو بکر نو دیکھیا ہے تے حضرت ابو بکر اپنے باپ نو لے کر کے آ رہے نے، نبی پاک علیہ السلام نے حضرت ابو بکر نو مخاطب کر کے فرمایا اللہ ترکتہ فی بیتہ، ابو بکر تینوں اپنے باپ نو میرے کو لے کے آن دی کی ضرورت سی، مینوں دسدا ابو قحافہ نے مینوں ملنا ہے، میں خود چل کے ابو قحافہ دے کول جاندا، تے حضرت ابو بکر بیان کر دینے اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک نے تانوں بڑا شان عطا کیتا ہے، اللہ پاک نے تانوں بڑا مقام عطا کیتا ہے، میں اس بات کو مناسب نہیں سمجھیا کہ تسی چل کے میرے باپ دے کول آؤ، اس واسطے میں خود اپنے باپ کو لے کے تہاڈے کول آیا۔ تے ابو قحافہ حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دا والد آپ دا باپ نبی پاک علیہ السلام دے کول بیٹھا ہے، حدیث دے الفاظ نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسح صدرہ، اجے تک اسلام قبول نہیں کیتا، کافر ہے لیکن درجہ ایک باپ دا ہے، نبی پاک نو دوبارہ نہیں گزریا کہ ایک بزرگ چل کے میرے کول آئے، آپ نے فرمایا ابو بکر مینوں دسدا میں خود چل کے اندے کول جاندا، وَمَسَحَ صَدْرَهُ، اللہ دے پاک پیغمبر دے سامنے بیٹھے نے، اللہ دے پاک پیغمبر اس طرح ابو قحافہ دی چھاتی دے اوپر آپ دے سینے دے اوپر ہاتھ پھیر رہے نے، نبی پاک علیہ السلام ہاتھ پھیر رہے نے تے نال فرما رہے نے اسلم، اے ابو قحافہ مسلمان ہو جا، تے حضرت ابو بکر بیان کر دینے اسے وقت ہی میرے باپ ابو قحافہ نے کلمہ پڑھیا ہے تے مسلمان ہو گیا۔ ایک کافر باپ دے کول ایک کافر بزرگ ہے، وڈیرا بندہ ہے، نبی پاک علیہ السلام نے بات گوارا نہیں گزری کہ وہ چل کے میرے کول آئے۔ ایک اور واقعہ سنو، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، آخری واقعہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے، نبی پاک علیہ السلام ایک دن گھر دے اندر موجود نے، ایک بڑی بزرگ وڈیری عورت نبی پاک علیہ السلام دے کول آئیے تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اس عورت نو دیکھیا، اسلام دعا کیتی، آپ نے سارے اپنے کام چھڑ دیتے نے، بیزار ہو گئے، پوری توجہ اس عورت وال دیتی ہے، حال احوال پوچھے نے، گھر دے حال احوال دریافت کیتے نے، کہ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے میں نبی پاک علیہ السلام دے کولوں سوال کیتا، اے اللہ دے پاک پیغمبر جی اے وڈیری عورت ہے، اسی انہوں جان دے بھی نہیں، تسی انہوں اتنی عزت دے رہے جے، اتنی محبت دے رہے جے، انی اندے وال توجہ کر رہے جے، اندی کی وجہ؟
تے نبی پاک علیہ السلام نے فرمایا اے عائشہ انہا تأتینا زمان خدیجہ، اے جڑی عورت میرے کول موجود ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اے میری بیوی میری زوجہ حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ، نبی پاک علیہ السلام دی پہلی بیوی حضرت خدیجہ، نبی پاک علیہ السلام نے فرمایا خدیجہ دے دور دے اندر اے عورت ساڈے گھر دے اندر آیا کردی سی اور خدیجہ دی سہیلی حضرت خدیجہ دی سہیلی تے نبی پاک علیہ السلام اتنی عزت ہے۔ میرے پیارے بھائی اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر میں دسنا یہ چاہنا، پیغام میں یہ دینا چاہنا، احادیث بہت زیادہ نے، مواد بہت زیادہ ہے، بہت زیادہ نصوص موجود نے۔ اگر اللہ پاک کدے کتے توجہ میرے وال رہے، اگر اللہ پاک کدے کتے زندگی دے اندر عزت دے دے، اگر اللہ پاک شان دے دے، کوئی مقام دے دے، اللہ پاک اپنیاں نعمتاں دے اندروں کوئی نعمت کر دے تے کسے وڈے دی گل سن لینی چاہیے، کسی بزرگ دی گل نو سن لینا چاہیے۔ اگر پوری نہیں کر سکتے، سفارش نہیں کر سکتے، کم نہیں ہو سکتا، کم از کم بندہ کو راہ ہی دس دینا۔ اگر کوئی راہ بھی نہیں دس سکتے تو کسی بزرگ دی گل ہی بندہ سن لے۔ اور یقینی بات ہے جڑے بزرگ وڈیرے بندے نے نا، نبی پاک علیہ السلام دے کول ایک عورت آئی، انہاں دے نال بات کرنا، انہاں دی گل دا جواب دینا، انہاں واسطے اتنا ہی کافی۔ نبی پاک علیہ السلام دے کول ایک عورت آئی تے آ کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو کہن لگی، اللہ دے پاک پیغمبر جی میرے ادعو اللہ لی ان یدخلنی الجنہ، اللہ دے نبی جی میرے واسطے دعا کرو اللہ پاک مینوں جنت چ داخل کر دے، اللہ میرا گھر جنت دے اندر بنا دے۔ تے نبی پاک علیہ السلام نے نا ٹھٹھا کیتا، مذاق کیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک نے وڈیریاں نوں تے جنت چ لے کے ہی نہیں جانا۔ عورت پریشان ہو گئی۔ پھر نبی پاک علیہ السلام نے سورہ واقعہ دیاں آیتاں پڑھیاں، نبی پاک علیہ السلام نے فرمایا ضرور جنت دے اندر جائیں گی، اللہ پاک تینوں جنت دے اندر لے کے جائے گا، لیکن انج وڈیری جنت چ نہیں جائیں گی، اللہ پاک تینوں نوجوان بنا کے جوانی دے کے اللہ پاک تینوں جنت دے اندر لے کر۔ میرے پیارے بھائیو، اسی سارے نے بڑھیا ہونا ہے، اے زندگی اے دنیا مکافات عمل ہے۔ اج اگر کسی دے نال جتنا کو اسی ادب دے نال پیش آ لواں گے، جتنا کو احترام اور عزت کسی دا کر لواں گے، بدلے دے اندر کل سانو انہاں کو مل جانا ہے۔ اللہ پاک دے کولو دعا کرو اے جڑیاں گستاخیاں ساڈے کولو ہو جاندیاں نے، چاہندیاں نہ چاہندیاں، اللہ پاک انہاں ساریاں گستاخیاں تو سانو معاف فرمائے اور آئندہ واسطے اللہ رب العالمین سانو محفوظ رکھے۔ اے وڈیرے، اے بزرگ، اے ساڈے وڈے جڑے نے، یقینی بات ہے جے اس حالت دے اندر بھی ہون، ایک مسلمان ہون دی حیثیت دے نال، کلمہ گو ہون دی حیثیت دے نال، اسلام میرے کو یہ تقاضا کردا ہے کہ میں اپنے وڈیرے دا احترام کرنا ہے، میں ان دی عزت کرنی ہے، میں انہوں عزت دینی ہے، ان دے کولو عزت لینی ہے، بدلے دے اندر جو کچھ کردا ہے اللہ رب العالمین دی ذات تے انحصار کرو۔ اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔